جی جگنی صاحب، کل تے تساں بادشاہو گل سنائی اے تے بڑا مزہ آیا، لوکاں بڑا ای پسند وی کیتی اے۔ تے اج وی کوئی واقعہ ہویا جے کہ نہیں دیہاڑی رکشہ چلاندیاں؟ ہاں جی، بالکل واقعہ ہویا وے تے لوکاں نے سرپرائز وی کیتا اے۔ بڑی خوشی آلی گل اے کہ اوہناں پیار وی کیتا اے۔ ہاں جی۔ تے لہٰذا فیر میرے دل دی ایہہ گل اے کہ میں جنی گل نوں مزید اگانہہ ودھان دی کوشش کراں۔ بالکل، بالکل۔ تے گل وچ اوہی مزہ آؤندا جیہڑی گل سچی ہووے۔ ہاں جی، ہاں جی۔ تے جھوٹ مار کے تے نہ اساں کم کرنا تے نہ ای کدی کیتا اے۔ بالکل۔ تے ایہناں بھراواں نوں دل خوش کرن واسطے نا۔ اچھا۔ تے فیر جھٹ کو فیر ٹائم ساریاں بھراواں واسطے کڈھنا پیندا اے۔ ہاں جی۔ ایہہ جیہڑی گل اے، کوئی ٹھنڈ وی آندی۔ ہویا چیمہ صاحب، کم کیوں نہیں ہویا؟ میں گوجرانوالے آ رہیا ساں رکشے تے۔ جدوں میں آیا نا پنڈی بائی پاس تے، اوہدے اک مائی کھلوتی، میں کہیا، "ماں جی، کتھے جانا جے؟" "اے پتر، میں جانا اوجلے پل تے۔" "ایہہ پتر، کنا کرایہ؟" میں کہیا، "ماں جی، 120 روپے۔" اچھا۔ "اچھا، چلو۔" بہہ گئے وچ۔ تے جدوں میں آیا نا راہ آلی، اچھا۔ میری گڈی جیہڑی اے نا، فل ہو گئی۔ اچھا۔ تے گکھڑ آ کے میری خالی گڈی ہو گئی تے میں جدوں گیا نا اوجلے پنڈ، اچھا۔ اچھا۔ اوتھے جا کے میری گڈی جیہڑی اے نا، فیر فل ہو گئی اے۔ اچھا جی۔ میں شیشے چ پیا ویہنا واں کہ مائی ہری جیہڑے نا کہ جاگدے نیں پئے۔ اچھا۔ تے میرے نا ذہن دے وچوں نکل گیا سی کہ مائی ہری جیہڑے نا کہ ایہناں اوجلے پل تے لہنا۔ جدوں میں آیا نا دھرونکل موڑ تے، اچھا۔ تے میں شیشے وچوں دھیان ماریا تے مائی ہری جیہڑے نا کہ باڈی دے نال ٹیک لا کے تے ستے۔ کیا ہی بات ہے۔ میں ڈر گیا، میں آکھیا، "ایہہ کی گل اے؟" میں کہیا، "ماں جی، تساں کتھے لہنا سی؟ اسیں تے دھرونکل آ گئے۔" "کوئی نہیں، کوئی بولے۔" ٹھیک ہو گیا۔ اوہ نال چانگڑیاں رکشے وی کھلوتے، میں اوہناں نوں بلایا، میں کہیا، میں ایہناں نوں بلانا واں، کوئی کوندے کوئی نہیں، ویکھو ہے وی نیں کہ نہیں۔ اچھا۔ اوہ نا، اچھا۔ اوہناں نے نا دو ترے وار نا کوئی واجاں ماریاں، اوہ کوئی ہلا نہیں کوئی نا۔ اچھا۔ اچھا۔ رکشہ اوہناں دو ترے وار جانا وی چنگا نہ لایا۔ کوئی نہ جی۔ مائی نوں ہتھ میرا اک دل کیتا میں رکشہ چھڈ کے نس جاواں، کہ پتہ مائی نوں مار چھڈاں گے۔ ٹنڈ نہ مار۔ فیر میں آکھیا، میں یار جے رکشہ کڈھ گیا تاں ہو سکدا کہ مائی جیہڑی اے نا، اوہ اگے ای دل چ نہ ہووے تاں اوہناں آکھنا بندہ چھڈ کے گیا، پکی گل اے کہ کوئی واقعہ ہویا۔ میں کہیا لے بھائی، اوہ میرا دماغ تھوڑا جیہا خراب ہویا، میں تھوڑی جیہی گڈی بھجا کے نا، تے میں ٹھا بریک ماری تے مائی ہوری میری اگلی باڈی دے نال ٹھا۔ "اے پتر، کیوں مینوں مارن؟" میں، "ماں جی، ادھا گھنٹہ ہو گیا تہانوں بٹھاندیاں تے تساں کتھے لہنا سی اوجلے پل تے؟ میں ہن اسیں دھرونکل آ گئے، ادھا گھنٹہ ہو گیا تہانوں بٹھاندیاں۔ ایہہ مینوں فیر اوتھے لاہ کے آ۔" میں کہیا، "میرے ہتھاں نوں ویکھو، ایہہ 100 میرے پلیوں لے لو، پرلی سائیڈ توں بہوو تے جاؤ۔" اوہ تے اوہ بھائی شغل لگا، سارے آکھن، یار کیسا وے کم بنیا اے۔ تے جے میرے اس گل دا مزہ آیا تے میرے اس چینل نوں سبسکرائب کرو تے لائک کرو۔ ویری گڈ۔ شکریہ۔